ماشاءاللہ، بہت اچھے انداز کے ساتھ پڑھ رہے تھے، نام بھی طیب اور کام بھی طیب ہے۔ سبحان اللہ۔ آیا سوہنا جگ ہویا سارا نورو نور اے، سج گئیاں راہواں، چھایا کیف تے سرور اے۔ آیا سوہنا جگ ہویا سارا نورو نور اے، سج گئیاں راہواں، چھایا کیف تے سرور اے۔ آمنہ دے حجرے وچ نوریاں دا ڈیرا اے۔ اوئے نبیاں رسولاں دا وی اج ایتھے پھیرا اے۔ نبیاں رسولاں دا وی اج ایتھے پھیرا اے۔ آیا سوہنا جگ ہویا سارا نورو نور اے، سج گئیاں راہواں، چھایا کیف تے سرور اے۔ اور جھنڈے جبریل پیا کعبے تے جھلاوندا اے۔ ہتھاں دے جھنڈے بنا کے لہرا کے بولو سبحان اللہ۔ یا اللہ، انہاں بازوآں نوں سلامت۔ ایہہ کڈے سوہنے بازو نیں جیہڑے حضور دی بارگاہ چ جھنڈے بنا کے لہرا۔ سبحان اللہ، ماشاءاللہ، بڑے ذوق آلے او، شوق آلے او۔ اللہ بانیان نوں وی سلامت رکھے تے آن آلیاں نوں وی سلامت رکھے۔ جھنڈے جبریل پیا کعبے تے جھلاوندا اے، سارا جگ سوہنے دیاں خوشیاں مناوندا اے۔ سارا جگ سوہنے دیاں خوشیاں مناوندا اے۔ تے سوہنے نوں حلیمہ جھولی پا کے پئی اے ہسدی، او ڈاچی کمزور جدی، او جاندی پئی اے نسدی۔ تے ماڑیاں یتیماں دا سہارا نبی آ گیا۔ او رب دا اے سوہنا تے پیارا، رب دا اے سوہنا تے پیارا نبی آ گیا۔ تے مینہ پیا، ہر پاسے خوشیاں دا وسدا۔ مینہ پیا، ہر پاسے خوشیاں دا وسدا، تے روندا ابلیس تے ایمان والا ہسدا۔ اور روندا ابلیس تے شیطان پیا ہسدا۔ عاشقاں سجائے ہوئے اج گھر بار نیں، جگ اتے اج آؤنا نبی مختار نے۔ آمدِ مصطفیٰ۔ او پھلاں نال دھرتی سجائی سوہنے رب نے، آمنہ نوں دیندے پئے سلامی نبی سب نیں۔ ایتھے وی جنھے سبحان اللہ نہیں کہنی، کیسا بندہ عجیب آیا۔ ماشاءاللہ، عاشقانِ مصطفیٰ، مرحبا، مرحبا۔ پھلاں نال دھرتی سجائی سوہنے رب نے، آمنہ نوں دیندے پئے سلامی نبی سب نیں، تے راہواں نوں سجایا ہویا عاشقاں نے خوب اے۔ ساجد اج دنیا تے آیا محبوب اے۔ پھر کہنا پائے گا، امیر اہل سنت دامت برکاتہم العالیہ اسی لیے فرماتے ہیں کہ آمدِ سرکار سے ظلمت ہوئی کافور ہے، آمدِ سرکار سے ظلمت ہوئی کافور ہے، کیا زمیں کیا آسماں، ہر سمت چھایا نور ہے۔ پھر کہنا پائے گا، نور والا آیا ہے، نور لے کر آیا ہے، سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے۔ پڑھ لو، پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ ایہہ بانیان، ایہہ ساڈے محفل دے بانیان، حضور دی محفل دے بانیان، ایہہ انہاں نوں اگر کوئی پچھے، پیسہ تہاڈے کول کتھوں آیا اے؟ تسی حضور دا میلاد منا رہے ہو تے گج وج کے منا رہے ہو۔ چار نہیں بلکہ چار، پنج، چھ رل کے، ماشاءاللہ، ایہہ جنے وی نیں اللہ بہتر جاندا اے، مگر محبت نال سجا رہے نیں۔ بولیے سبحان اللہ۔ اینا پیسہ کتھوں آیا؟ ایہہ کیویں سجا لیا تسی؟ لوک ہانڈی پکان توں تنگ نیں۔ انہاں ولوں جواب آئے گا۔ سننا چاہندے ہو؟ کہیے سبحان اللہ۔ انہاں عاشقاں ولوں جواب آئے گا، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، ارے دینے والا ہے سچا ہمارا۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، ارے دینے والا ہے سچا ہمارا نبی۔ اگوں سوال ہوندا اے، ایہہ تہاڈا پروگرام کدوں تک اے؟ درانی بھائی، ایہہ تہاڈا پروگرام کدوں تک اے؟ ایہہ کدوں تک؟ سال، 2 سال، 6 سال، کدوں تک؟ اگوں جواب ملدا اے، جب تلک یہ چاند تارے، چلملاتے جائیں گے، تب تلک جشن ولادت ہم مناتے جائیں گے۔ سرکار کی آمد۔ ماشاءاللہ، آپ میرے ذوق کے ساتھ شوق ملایا آپ نے، مرحبا۔ تو دعوت دے رہا ہوں چھوٹا ننھا منا دو اشعار کے لیے محمد حسنین، ان کے بعد انشاءاللہ ابتدائی خطاب اور درمیان میں نعتیں، پھر خصوصی خطاب۔ تو محمد حسنین، ماشاءاللہ آئیں اور حاضری لگوائیں۔ صلی اللہ علیہ۔